یہ جانا بڑا ہی ضروری ہے جاندے دس جاؤ یتیم کنوں آخ دین فرمایا سکینہ کیوں پوچھنی ہے کہنے لگی بابا میں جو سارے پہ آخ دین تھوڑی دیر بعد سکینہ نے یتیم ہو جانا ہے فرمایا ندھیے نجدہ باپ مر جائے او بچہ یتیم ہو دائی الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین الصلاة والسلام علی قائم الطيبين الطاهرين وأصحابه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إنا عرضنا الأمانة على السماوات والأرض والجبال فأبين أن يحملنها وأشفقن منها وحملها الإنسان إنه كان ظلوما جهولا قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما بلند آواز نال سب پڑھیے صلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا حبیب اللہ الصلاۃ والسلام علیک یا سیدی یا شفیع المذنبین وعلى آلك واصحابك يا سيدي يا رحمة للعالمين اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام برگاہ سید الانبیاء محبوب کبریا شافع روز جزا نبی کرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات وجہ کائنات جناب احمد مجتبہ محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم بعد عزیز القدر علماء کرام ناتخانہ نشیر لسان بانیان محفل نقیب محفل معززین علاقہ مہمانان گرامی ذی احتشام حاضرین و سامعین کرام اجداء پاکیزہ اجتماع بسلسلہ تیسری سالانہ محفل میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم آپ دیس گاؤں گلگٹی دربار شریف سینہ والی دے اندر انعقاد پذیر ہے میں شکر گزارا اجدی اس محفل مبارکہ دے تمام بانیان دا تاجدار ختم نبوت سوسائٹی گلگٹی دے تمام اراکین امیر حمزہ محمد امجد حسین عمر حیات اور عبدالحسیب لطیف محمد سفیان رفیق محمد نوید عامر ارشاد حسام آصف نزاکت علی عمار آصف جتنے بھی نوجوانہ دے اور اہلیان دہ دے نام تحریرن اللہ کریم سب دی حاضری قبول فرمائے
فاضل محتشم خطیب ملت حضرت علامہ مولانا علامہ عبداللہ نشائی صاحب نے اپنے خطاب دل پذیر نالاپہ احباب نو محظوظ فرمایا، اور نقیب محفل جناب محمد شیراز قادری صاحب نے بھی اپنے حسین الفاظ اپنی حاضری نبی پاک صلی اللہ علیہ وسلم دی بارگاہ اقدس پیش فرمائی۔ دیگر ائمہ مساجد خطبہ ماشاءاللہ علاقہ بھر دے تشریف فرمانے، دعا گوہاں کہ رب تعالیٰ انہاں راتاں دا صدقہ جڑیاں کربلا والے نے کربلا چ گزاریاں، اور صدقہ انہاں راتاں دا جڑیاں حضور نگار سور تگار حرا چ گزاریاں، اللہ میری اور آپ احباب دی اج دی رات قبول فرما کے ساڑھے سارے واسطے ذریعہ نجات بنائے۔ قرب و جوار تو آپ احباب تشریف لکے آئیو، رسول رحمت دا صدقہ اللہ کریم ہر قدم تنے کے اندے ذخیرے عطا فرمائے۔ محفل دا ٹائٹل ہے محفل میلاد مصطفیٰ۔ محرم شریف دا اج چاند نہیں چڑھیا تو سنیانو اللہ کریم نے خوشبختی عطا فرمائیے کہ محفل میلاد دا ٹائٹل ہوئے محرم دا چاند نہ چڑھیا ہوئے تے اسی ذکر حسین پھر بھی کرنا ہے۔ یہ دا مطلب ہے کہ سنی امام حسین دے ذکر واسطے صرف محرم شریف دے چند دے محتاج نہیں، ساڑھا جدو دل کرے جدو رب توفیق عطا فرمائے اسی ادو ہی ذکر حسین دی محفل سجا کے بیٹھ جانے ہیں۔ اسی صرف 10 محرم دے دنہ دے پابند نہیں ہیں، اسی ذکر حسین نو عبادت سمجھنے ہیں اور جدو دل کرے وہ عبادت کر لینے ہیں۔ سنیانو اللہ کریم نے خوشبختی عطا فرمائیے کہ اسی ہر نسبت رسول دا ادب کرنے والے ہیں۔ اسی اس سبزی نو بھی قدو شریف کہنے ہیں جڑی ساڑے ماہی نو پسند آ جاوے، اسی انہاں درختان دیاں چھاواں دا احترام کرنے ہیں جنہاں درختان دیاں چھاواں تھلے ساڑا ماہی آرام کر جائے، اسی ہر نسبت رسول دا ادب دے احترام کرنے ہیں، اسی آل رسول نال بھی اس واسطے محبت کرنے ہوں کہ ساڑے نبی دی آلے، اسی اصحاب رسول نال بھی اس واسطے محبت کرنے ہیں کہ ساڑے حضور دے اصحاب نے، بلکہ ساڑا سنیاں دا عقیدہ تیوں میں جڑا حضرت مجدد پاک رضی اللہ تعالیٰ عنہ نے فرمایا، آپ فرماتے ہیں کہ یا اللہ میں تنہیں اس واسطے نہیں ماندا کہ تو زمین بنائی، اس واسطے نہیں ماندا کہ تو آسمان بنایا، میں تنہیں اس واسطے بھی نہیں ماندا کہ تو ورب المشارق والمغارب، آواز ہے میں کیوں ماننا ہے؟ فرمایا او خدائے محمد است، فرمایا میں تنہیں بھی اس واسطے خدا ماننا کہ تو میرے مصطفیٰ دا خدا ہے، اسی تے خدا نو بھی مصطفیٰ دی وجہ تو من رہے ہیں، تو اسی آل رسول نال بھی حضور دی وجہ تو محبت کرنے ہیں، اصحاب رسول نال بھی حضور دی وجہ تو محبت کرنے ہیں، اسی اولیاء نال محبت بھی حضور دی وجہ تو کرنے ہیں، تے اگر کسی نہ دشمنی رکھنے ہیں تو بھی صرف حضور دی وجہ تو رکھنے ہیں۔ اگر اسی کسی نو گستاخ رسول پا لئیے تے اسی دل وچو دے واسطے نفرت دا اظہار کرنے ہیں کہ انہیں ساڑھے نبی دی گستاخی طبیعت بھی کی تھی، ساڑھی محبت اور ساڑھی نفرت دا معیار نبی پاک دی ذات پاک ہے۔ تو اللہ کریم نے یہ شرف اہل سنت و جماعت نو عطا فرمائے۔ میں دیکھ رہا کہ سارے علاقے دے اور گاؤں دے نوجوان تشریف فرما اور رات گئے تک بیٹھے ہو، اللہ کریم سب دا انہاں قبول فرمائے۔ میں چونکہ گجرانوالہ بھی ایک محفل تے پہنچنا ہے 12:30 بجے، تو میں بات بلا تمہید شروع کر رہا ہوں۔ نوجوان کہہ رہے ہیں کہ سانو واقع کربلا سناؤ، تو میں انشاءاللہ العزیز اسے ہی عنوان دے مطابق چند گزارشات عرض کرنی ہے۔ قرآن مجید فرقان حمید دی آیت مبارکہ پڑھی، رب تعالیٰ نے ارشاد فرمایا اِنَّا عَرَضْنَا الْأَمَانَةَ عَلَى السَّمَاوَاتِ وَالْأَرْضِ وَالْجِبَالِ، فرمایا اسا اپنی امانت نو پیش فرمایا زمین آسمان تے پہاڑاں تے، فَأَبَيْنَ أَن يَحْمِلْنَهَا وَأَشْفَقْنَ مِنْهَا، فرمایا زمین آسمان تے پہاڑاں امانت الہی دا بوجھ اٹھامت تو انکار کر دیتا، اور صرف انکار ہی نہیں کیتا، فرمایا وَأَشْفَقْنَ مِنْهَا، وہ ڈر گئے، وَحَمَلْهَا الْإِنسان، فرمایا انسان نے اس امانت الہی دا بوجھ اٹھا لیا۔ مفسرین فرماتے ہیں کہ کیڑی امانت جنہوں زمین آسمان تے پہاڑ نہ اٹھا سکے مگر انسان نے اٹھا لیا۔
تو بزرگ ارشاد فرماندے نے کہ علامہ قاضی ثناء اللہ پانی پتی مجددی رحمت اللہ علیہ تفسیر مظہری فرماندے نے کہ او امانت اصل چ عشق الہی دی امانت سے عدل دے دن اللہ نے فرمایا اے زمین آسمان تے پہاڑوں کیا میرے عشق دا بوجھ اٹھاؤ گے؟ انہاں نے عرض کی تھی اللہ ساتھو تیرے عشق دا بوجھ نہیں چکیا جانا۔ اس ویلے آدم علیہ السلام دی روح بولی تے عرض کی تھی کوئی نہیں چکدار تے میں چک لواں۔ اللہ فرمایا زمین آسمان تے پہاڑاں تو عشق دا بوجھ نہیں چایا گیا، انسان تو کمزور مخلوق کے کیویں اٹھاوے گا؟ تو شیخ سعدی رحمت اللہ علیہ نے فرمایا کہ اونٹ مستیا ہوگے تے ایک من دی بجائے 2 من پار چک جاندہ ہے۔ آدم علیہ السلام تے او دی جمال دی انج دی مستی چھا گئی کہ پار والے وکھے ہی نہیں۔ آکھیا جے چکان والا ایڈا سونا ہے تو جو چکاویں گا میں چک لواں گا۔ اللہ فرمائے بندیا عشق دا بوجھ چک لویں گا۔ عرض کی تھی چکیا تے نہیں جانا پر جے تم چکاویں پھر میں چک لواں گا۔ میاں محمد بخش فرما دینے کہ پار عشق دا کسے نہ چکیا، کر کر مکر بہانے پار عشق دا چک لے آئے انسان نادانے۔ ادھا رنگ اللہ نے قرآن دی اس آیت اچھ پیش فرمایا۔ پڑھیے قرآن جو سبحان اللہ کو سارے۔ میرا خیال ہے میں پہلی بار توڑے گاؤں توڑی زیارت لی حاضر ہویا۔ عبداللہ آسی صاحب نے ویسے کو کسر تے نہیں چھڑی، ماشاءاللہ نے بہت خوبصورت تقریر کی تھی اور حق ادا ہو گیا تقریر دا فضائل بھی تساں امام علی مقام دی بارگاہ جو نہ بیان کیتے اور سن لے تساں لذت آئی الحمدللہ رب العالمین۔ میں تے پوری دنیا چے جتھے جاواں تو میرے ارد گرد کئی آسی بیٹھے ہوندے الحمدللہ رب العالمین۔ اگلے مہینے میں تھوڑے دن تک بلکہ میں جا رہا امریکہ بھی، اتھے بھی سید الشہداء کانفرنس امام علی مقام دی انہوں نیو یارک کے اندر اتھے بھی حاضری پیش کرنے، پھر یورپ چلے جانا، پھر انگلینڈ چلے جانا، پھر جاپان چلے جانا، عرب ایشیا کریمہ دے جوڑے اندر صدقہ ساری دنیا جتھے جاواں میری یہی پہچان ہے کہ خاص خاص جنہ قدر نہ میرا تے میرے صاحب نو بڑے آئیاں، میں گلیاں دا روڑا کوڑا تے محل چڑھایا سائیاں، میری آئی پہچانے بس کہ اے ذکر رسول کر دے تے الحمدللہ میں اے ناز دے فخر روے گا قیامت نو بھی اللہ کرے حضور دی بارگاہ چلا آکھے کہ اے یار دا ثنا خان سی انو جان دے ہو، اے میرے محبوب دیاں ناتا پڑھ دا سی، میرے یار دا ذکر کر دا سی، تو اللہ کرے ساڑی بخشے دا انشاءاللہ یہی وسیلہ بن جانا ہے۔ اور میں اکثر کہنا کہ یہ دیدار کے کام کے لیے کہاں میری نظر ہے، یہ ان کی عنایت ہے کہ رخ ان کا ادھر ہے، عیسائیاں دی مہربانی ہے، انہوں دی کرم نوازی جس طرح نقیب سے بکارے سن مسکت دا عمان دا تذکرہ تو الحمدللہ رب العالمین میں اتھے گیا تھے جڑی ایجنسیاں نے اتھوں بھی نے الحمدللہ حکومت رو رپورٹ دیتی سنیا کہ وہ کہندے سن کہ جی اتنی مخلوق اساں کدے کٹھی ویکھی نہیں تھی، تو الحمدللہ اتنا محبتاں دا اظہار سارے کیتا۔ سرکار دو عالم دیاں مہربانیاں نے تسی بھی قرب جوار تو تشریف لے کے آئے ہو، ہن اینی کچھ سبحان اللہ کھو کہ آواز مدینے جا ہویا۔ اجے تے میں نو آواز تھوڑی لگی، تھوڑا جو ہو رچا بولو بالا مائک چینج کر لو، مائک چینج کر لو۔ جڑا بیلی ہاتھ نہیں نہ پہ چکدا اپنے گوڑے چھڑ کے دا ہاتھ پکڑو تے جگا کے تے ہلا کے تے اچھا جا بولو سبحان اللہ۔ میں نو نہیں پتا لنگر ہے کہ نہیں توڑے واسطے تے ہے جی وسیع لنگر ہے جی، وسیع لنگر ہے جی، تے میرا خیال ہے کہ جے وڈی عید والا بھی لنگر ماشاءاللہ گرنج پہ آئیے ہے نا، کیونکہ تسی ہن علماء کو مسئلہ پوچھنا ہونا کہ چند چڑھ گیا محرم دا تے علامہ صاحب دسو کہ یہ وڈی عید والا گوشت بندہ محرم وچ بھی کھا لیندہ ہے، کیونکہ لمبی پلاننگ کر کے رکھی ہوندی بیلیاں نے۔ تو اللہ نے بھی امت محمدیہ نال بڑا پیار ہے کہ چھوٹی عید رب نے ایک دن رکھی، وڈی لنگر والی رب نے بھی 3 دن رکھی، تے رب نے دن بھی تینوں ہی رولے والے رکھے نے کہ چند دی 10ویں 11ویں تے 12ویں۔ اجی کوئی بیلی کہوے نا میں 11ویں نہیں کھاندا، اللہ فرماتا 11 مہینے نہ کھا تیری مرضی ہے، پر وڈی عید دیاڑے آلن دے متنو حسین دی 10ویں میں کھوانی ہے، غوث دی 11ویں میں کھوانی ہے، تے محمد دی میلاد دی 12ویں میں کھوانی ہے۔ ہن جڑا مندا تے کھاندا ہے او بولے سبحان اللہ۔ یا اللہ جڑا اس تو اچھا سبحان اللہ فرمائے اس سال اپنی امی نال حج کر کے آوے۔ ہن سنے سٹیج والیاں جڑا اس تو اچھا بولے رمضان شریف سارا ٹبر مدینے گزار کے آوے۔
جڑا یہ اس تو اچھا بولے آج رات سویں تے خواب وچ کملی والا ہی آ جاوے تے تیرا کی جاندا جڑا یہ اس تو اچھا بولے جاگ دے محفل وچ سونے دا دیدار کرا دے ہن کام ایتھے رکھیا ہے پھر ہولا بولے اچھا بولو سبحان اللہ آج گلا خراب ہو جائے لوگ پوچھن تیرے گلے نو کی ہویا آخی راتی کربلا دا واقعہ بیان نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری تاجدار ختم نبوت اللہ نے ارشاد فرمایا اِنَّا رَضُنَا الْأَمَانَةَ عَلَى السَّمَاوَاتِ وَالْأَرْضِ وَالْجِبَالِ فَأَبَيْنَ أَن يَحْمِلْنَهَا وَأَشْفَقْنَ مِنْهَا وَحَمَلَهَا الْإِنسَانُ إِنَّهُ كَانَ ظَلُومًا جَهُولًا نے فرمایا بندیا عشق دا بوجھ چک لویں گا عرض کی دیالہ چک لویں گا قدرت دی آواز جنت چھڑنی پوے گی عرض کی دیالہ چھڑ دیواں گا فرمایا 350 سال سجدے تے رونا پوے گا عرض کی دیالہ رو لواں گا فرمایا یوسف ورگے پتر دیاں جدائیاں سینیاں پہل گیاں عرض کی دیالہ سہ جاواں گا فرمایا یوسف بلکہ مصر دے بازاراں چ بکنا پوے گا عرض کی دیالہ بک جاواں گا فرمایا اگ وچ چھالاں مارنیاں پہل گیاں عرض کی دیالہ مار دیواں گا فرمایا پتر دے حلق تے چھری رکھنی پوے گی عرض کی دیالہ رکھ دیواں گا فرمایا قیدی بننا پوے گا عرض کی دیالہ بن جاواں گا فرمایا سولی چڑھنا پوے گا عرض کی دیالہ چڑھ جاواں گا فرمایا آرے ہٹھائیں ہونا پوے گا عرض کی دیالہ آ جاواں گا ادھی رات ویلے اٹھ کے رونا پوے گا عرض کی دیالہ رو لواں گا فرمایا طائف وچ پتھر کھانے پہن گئے عرض کی دیالہ کھا لواں گا فرمایا مدینہ چھڑ کے کربلا ہونا پوے گا عرض کی دیالہ آ جاواں گا 18 سال دا اکبر دینا پوے گا عرض کی دیالہ دے لواں گا 6 مہینے دا اصغر دینا پوے گا عرض کی دیالہ دے لواں گا فرمایا نکی جی سکینہ روندی بکھنی پوے گی عرض کی دیالہ بیخ لواں گا فرمایا نیدے چڑھ کے قرآن پڑھنا پوے گا عرض کی دیالہ پڑھ لواں گا قدرتی آواز آئی کہ تو سارا کچھ میرے عشق بدلے کریں گا پھر تینوں فرشتیاں کو لوں سجدے نہ کراواں مینوں رب کون آکھے فرمایا پھر تینوں مسجود ملائکہ نہ بناواں پھر میں تینوں فرشتیاں تو سجدے نہ کراواں تے مینوں رب کون آکھے گا میری ملت دے نوجوانوں اب بچہ چھوٹا ہوئے نا تے کام وڈا کر جائے پاکستان دی حکومت نے افواج پاکستان نے اگے آجو بھائی تسی لالے ہو اگے آجو شور نہ کرو بیٹا پاکستان دی چھوٹی جی فوج نے اتنی بڑی فوج دا مقابلہ کیتا تے پوری قوم نے شاباش دیتی بچہ چھوٹا کام وڈا کر جائے نا تے باپ وچوں بڑا راضی ہوندا ہے پر بچے نو پیار دی چھڑک مار کے کہندا ہے وڈا ہو کے کر لویں تینوں کدھر نظر نہ لگ جائے انسان نے بھی چھوٹا ہو کے جدو عشق دا بوجھ چک لیا نا تے رب نے قرآن وچ پیار دی جھڑک ماری تے اللہ سبحان اللہ اللہ نے فرمایا انہو کان ظلومن جہولا اللہ فرمایا جاہلہ اپنی جان تو ظلم کر لیا عشق کر لیا میرا دل کردہ میں در رنگ حضرت پیر باہو کلو نہ پوچھ کے دیواں تھوڑا جا اچھا بولو ہاتھ چکو میں نو پتہ لگے نبی پاک دے جوندے جاگ دے نوکرہ چ بیٹھا میں تو انہوں ڈائریکٹ کربلا لے کے جانا ہے کیونکہ وقت تھوڑا ہے تے گل لمبی ہے میں تو انہوں جلدی جلدی کربلا دے میدان تک لے کے جانا ہے پر پہلے میں دسا کربلا ہے کی ہے یہ عشق دی کیڑی منزل ہے میرے تو تھوڑے سیال کور دے علامہ اقبال قلندر لاہوری مصور پاکستان سیال کور دا شہزادہ آپ نے فرمایا سی کہ ایک ورکہ کربلا کی ہے فرمایا نے ادھی ابتدا وادی مناب ابراہیم تے اسماعیل نے کی تھی سی
تے کربلا وچ انتہا حسین نے کیتی سی اے اوہ قربانی دا تسلسل سی وَفَدَيْنَاهُ بِذِبْحٍ عَظِيمٍ اے اوہ تسلسل قربانی دا جڑا ابراہیم دے خاندان سے شروع ہویا تے وادی منہ تو ابتدا ہوئی تے کربلا چ جا کے دی اخیر ہو گئی گرامی قدر حضرات میں عشق دی اسے منزل دا تذکرہ کرن لگا عارفان دے سلطان نے فرمایا عاشق ہوئے عشق کمائے دل رکھی باگے پہاڑا اونسا سا بدیاں بے ہزار علام میں کر جانی باگ پہاڑا منصور جائے سولی جاڑے جڑے واقف کل اسرارا سر سجدے ان چکے باغو پامیں کافر کین ہزارا پیر باہو فرماد نے جے عشق دا دعویٰ کرنا ہی تے دل رکھی وانگ پہاڑا عشق نو سوکھا نہ سمجھی آپ ارشاد فرماد نے عاشق ہوئیں عشق کماویں تے دل رکھی وانگ پہاڑا اتھے اکبر ورگے پتر دینے پہندے نے اتھے اصغر ورگے لال دینے پہندے نے اتھے مدینے ورگا شہر چھڑنا پہندے عمرہ کرن کو جاوے نا تے 15 دن یا 20 دن دا پیکیج ہوتا ہے حاجی 10 دن مکے گزار دے 10 دن مدینے گزار دے جنہ ویکھیا انہوں نے پوچھو تو جنہ نہیں ویکھیا رب سارے دن نصیب اچ کرے 10 دن مدینے گزار کے جدو مدینے تو بندہ واپس ٹوڑتا ہے تھے انج لگ دا جی میں روح مدینے رہ گئی ہے حاجی جدو بساں چ بیٹھ کے تے واپس ٹوڑ دے نا ایئرپورٹ وال پھر مڑ مڑ گنبد خضرا وال ویکھ کے لوگاں دی چیخاں نکل جاندی تے حاجی رو رو کے عرض کر دینے کملی والے پتہ نہیں مڑ آنا کہ نہیں آنا پر مدینہ دے تاجدارہ غلامہ دی حاضری قبول کرے آجے وہ گلگٹی والے منو سچی دسو جڑا 10 دن مدینے گزارا بے او دے کلو تے مدینہ چھڑیا نہیں جاندہ تے جڑے حسین نے 56 سال مدینے گزارے ہوں جنہیں نانے دے موڑیاں تے بیٹھ کے مدینے دیاں گلیاں پھریاں ہوں جدی ماں زہرہ مدینے ہوئے اور جدہ نانا مصطفیٰ مدینے ہوئے اور یار جدہ ویر حسن مدینے ہوئے اس حسین نے مدینہ کی میں چھڑے ہوئے گا بابا عشقہ تیرے بلے بلے مدینے ورگا شہر بھی چھڑا دینا 18 سال دے اکبر ورگے پتر بھی کوہا دینا 6 مہینے دے لال اصغر ورگے بھی کوہا دینا واہ عشقہ تیرے بلے بلے اتھے یوسف ورگے گورے بھی وقا دیندہ ہے تے بلال ورگے کالے بھی وقا دیندہ ہے عشق دیا رمضان بھی اپنیاں تے رسمہ بھی اپنیاں اس سارے انہوں بقا دے دے میرا دل کردہ بابا بلے شاہ دا کلام پیش کرا کڑے سوکھے لفظاں جب بابا بلے شاہ نے عشق سمجھ آیا تے آپ ارشاد فرما دینے عشق کردہ صدا اپنی مرضی دے کم نائے راب خدا نا قراب خدا عشق کردہ صدا اپنی مرضی دے کم نائے راب خدا نا قراب خدا جتھے جاوے جتھے جاوے چکا دے عاشق دا سر نئے کعبہ بنا کربلا بے خدا جتھے جاوے چکا دے عاشق دا سر
نئے کعبہ دینا کربلا بے خدا جتھے چاوے جھکا دے بے عاشق دا سر نہ کعبہ تے نہ کربلا بے خدا بلکہ میں تینوں انج بھی پڑھیا کرنا عشق آپ بھی اولا دے کم بھی اولے عشق آپ بھی اولا دے کم بھی اولے کچھ چھڑدا نہیں ہوتا ہد پہ جاؤں پلے تجھے انج کواؤں عشق ایم سوکھا نہیں سجنا نبھائی دا بھئی عشق ایم سوکھا نہیں سجنا نبھائی دا کدے کدے دید لئی سولی چڑھ جائے دا اے بڑا ہی ڈاڈا ہے کدے نبی دے موڑیاں تے چڑھا دیں دے کدے نبی دے موڑے تے کھیڑن والے نو نیزے دیا نوکاں تے چڑھا دیں دے اے بڑا ہی ڈاڈا ہے میاں محمد بخش رحمت اللہ علیہ فرما دینے آپ ارشاد فرما دینے دل کہندہ اے دل کہندہ دل برنو ملی تے کی سوگات لے جائے تن دیاں بوٹیاں ہڈیاں دیاں سیکھاؤں تے پن کباب کھوائیے اے بڑا ہی ڈاٹا ہے تن دیاں بوٹیاں کرا دیں دے ہڈیاں دیاں سیکھاں بنا دیں دے تن دیاں بوٹیاں ہڈیاں دیاں سیکھاں تے پن کباب کھوائیے میری ملت دے نوجوانوں ایک دن زلیخا نے ایک دن لیلا نے نا سنیا کہ مجنو تیرا بڑا دیوانہ ہے تے انہیں آکھا ہے میرا تے دیوانہ سارا شہر ہے میں بڑی مشہور ہاں انہیں آکھا کہ دروازے تے نا بڑے مجنو دا روپ لگے آئے نے زلیخا نے کھیر پکا کے بار بھیجی تے سارے دیوانے نو کھیر تقسیم کی دی گئی تے وچ مجنو بھی سی انہیں آکھا کہ کیویں پتہ لگے گا اصلی مجنو کیڑا ہے لیلا نے آکھا اعلان کروا دیو کہ لیلا کہندی ہے میں نے جسم دے ایک حصے دی بوٹی چاہی دیئے جڑا اصلی مجنو ہویا نا بوٹی دے دے گا جدو اعلان کیتا تے او جڑے جھوٹے پروانے سن نا او تے دوڑ گئے پر جڑا اصلی سی نا انہیں پلیٹ رکھ کے آکھا رکھو ایک جسم دے حصے دی بوٹی اتار کے رکھی تے آکھا ہو رہے انہیں ایسے حصے دی منگی ہوئے ایک بوٹی اتھو اتاری تے او بھی رکھی آ بھی اتاری تے رکھی اب سارے جسم دے آزادی ایک بوٹی اتار کے رکھ دیتی تے آکھا خورے لیلا نے کھیڑی بوٹی منگی ہوئے ماہی نو کیڑا پسند آجے بھئی یاد رکھیو جو پیا من بھائے سہاگن وہی ہے وہ نہ چاہے تے ابو اللہ ورگے گوریا نو پسند نہ کرے وہ پسند کرے تے بلال ورگے کالے نو کر لوے یاد رکھیو عشق امتحان مانگ دے یہ تے میں بحث کران تے میں بڑا وقت درکارے اے بادام دے اندر مغز ہوندہ ہے
انسان بادام دے چھلکے نال کوئی غرض نہیں ہوندی، انہوں بادام دے اس مغز نہ غرض ہوندی ہے جڑا چھلکے دے اندر ہوتا ہے، مگر جب تک ان چوٹ نہ لگائی جائے تو بادام دا باہر والا چھلکا اتردا نہیں تے مغز حاصل ہوندا نہیں۔ انجی جب تک انسان چوٹ نہ لگے انہی دیر تک انسان پختہ نہیں ہوندہ۔ یہ چوٹ عشق دی چوٹ ہوندی ہے۔ میں عرض کر رہا ہوں کہ اگر میں بحث کراں تو میں بڑا وقت درکارے دیتے۔ عاشق بلا لوگ ارشاد فرماندے نے جب تک عاشق ایک کنگی وانگوں آرے ہیٹھنا آوے یار سجن دیاں زلفاں تائیں کدے بھی انگ نہ لاوے، اتھے آرے ہیٹھا ہونا پہلے پھر جا کے یار دا قرب نصیب ہوندہ ہے۔ ابراہیم علیہ السلام نے ایک پتر ذبح کرنا سی، امتحان سی نا عشق دا، تے اکھ تے پٹی بنی تے آسمان وال ویکھ کے نا تے رو پے تے رو کے عرض کی تھی 90 سال دے بعد پتر دیتا ہی تے پھر پیا مانگنا ہے، اجے تے میں رج کے ویکھیا بھی نہیں۔ ابراہیم علیہ السلام نے پتر دے حلق تے چھری رکھی تے اکھ تے پٹی بند رہی، ہے وہ بھی امتحان سی، پر پتر ایک سی تے ایک دیمن لگیاں اکھ تے پٹی بن لئی۔ پرواہ حسین تیری عظمت تو صدقے جاواں، اکبر بھی دیتا، اصغر بھی دیتا، قاسم بھی دیتا، عباس بھی دیتا، حور بھی دیتا، وہب بن عبداللہ قلبی دیتا، وہب بن عبداللہ قلبی دیتا، حبیب ابن مظاہر دیتا، پر آنکھ تے پٹی نہیں بنی۔ آنکھ ہے جمیں تو راضی، جمیں تو راضی ہے، وہ بھی عشق دا امتحان ہے، یہ بھی عشق دا امتحان، پر فرق کی ہے، فرق ہے بے کہ ایک دیون لگیاں اکھاں تے بن لیاں پٹیاں، بھائی ایک دیون لگیاں اکھاں تے بن لیاں پٹیاں، ایک دیون لگیاں اکھاں تے بن لیاں پٹیاں، کربلا وچی یار نے، کربلا وچی یار نے یاراں تے ڈوراں سٹیاں، یاراں تے ڈوراں سٹیاں، بھائی کربلا وچی یار نے یاراں تے ڈوراں سٹیاں۔ نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، کربلا کا شاہ حسین، کربلا کا شاہ حسین۔ واہ حسین تیری عظمت تو صدقے، قاسم و عباس دیکھے بھی نہ سید ہاریا تے آکھیا تیرا دیتا تینوں دیتا تیرے اتو ہی واریا۔ قرآن چ رب نے فرما ان اللہ یأمرکم ان تؤدوا الامانۃ الی اہلھا، اللہ فرماتا میں رب تو حکم دینا کہ جدی امانت ہوئے انہوں ہی دیا کرو، خیانت نہ کرو۔ کربلا چ کھلو کے آکھیا اکبر تیری امانت تینوں ہی دیتا، اصغر تیری امانت تینوں ہی دیتا، قاسم تیری امانت تینوں دیتا، قاسم و عباس دیکھے بھی نہ سید ہاریا تے تیرا دیتا تینوں دیتا تیرے اتو ہی واریا۔ گھر چے ایک میت ہوئے تے رات نیند نہیں ہوندی ہے نا۔ کل میرے ہمسائے ایک سعودی عرب تو وصال ہو گیا، اے علی بیٹے دے مامودہ تے میت آئی، رات نو پہنچی، ساری رات پورا گاؤں نہ سوتا کہ پنڈ چے ایک میت ہو گئی، پنڈ چے ایک میت ہوئے تے رات نیند نہیں ہوندی، او دے بیڑے چے 71 لاشاں دا ڈھیر لگ رہے تے بیگانہ ایک بھی نہیں،
سامنے پتران دیا لاشاں، سجے پاسے ویران دیا لاشاں، کھبے پاسے بتیجے تے بھانجیاں دیا لاشاں، تے پچھے غلامہ دیا لاشاں، 71 لاشاں چو کھلو کے تے ڈولے نہیں، آسمان والوے کے تے مسکرا کے پہ پوچھ دینے راضی ہیں، تسی نہیں سمجھے، آسمان والوے کے عجبی پہ پوچھ دینے راضی ہیں کہ ہور دیوان، اور تو آواز ہے حسین تو راضی ہیں؟ تو راضی ہیں؟ عرض کی دی عالم اکبر دے کے بھی راضی اصغر دے کے بھی راضی قاسم دے کے بھی راضی عباس دے بازو دے کے بھی راضی میں مدینہ چھڑ کے بھی راضی سکینہ روندی دیکھ کے بھی راضی میں نیتے دی نوگ دے چڑھ کے بھی راضی عرض کی دی عرش والے عبدالس راضی ہیں اللہ نے رجا فرمایا ارجعی الہ ربی کی راضیتا مرضیہ فرمایا اجے بھی میری رضاواں پوچھن والے آؤ تو تے میرے نام تو مر چلے ہیں میں تیرے تیرا دیا کیڑا قیامت تک تیرے نام تے مر جائے میں اوندے تے بھی راضی حسین ہونتے جڑا تیرے نام دا نعرہ مار کے مر جائے موڑے تے بھی راضیاں دیکھو کربلا اندر کڈا کھیڑ حسین نے کھڑے آئے کہ لوگو جانا دی منڈی حسین لا کے دین نانے دا وکدہ ہی لے لے آئے اللہ کریم نے میرے تے توڑے نبی نے کا پتر عطا کیتا حضور نے پتر دا نام رکھیا ابراہیم انہوں سچی دسیو کتنا کو سونا ہوئے گا وہ جڑا کملی والے دا پتر ہوئے گا تو اسی سبحان اللہ حوالہ بولی یہ میرے جملے دے قدر نہیں کی تھی میں جملہ تبدیل کر کے بولنا تاکہ سارے نہ سمجھ آئے میں نے سچی دسیو جے یعقوب دا پتر یوسف ایڈا سونا ہے محمد دا پتر کنا کو سونا ہوئے گا وہ جڑا پتر ہی کملی والے دا ہوئے میرے نبی نے فرمایا کہ میرا پتر ابراہیم زندہ رہندا تے میرے بعد نبی بندا یعنی کہ پتر خاتم الانبیاء آئے پر نبیاں والیاں صفتہ موجود نے پچھلیاں امتان دے نبیاں دے پتر بھی نبی بنے میرے نبی نے اللہ نے 3 پتر 4 بیٹیاں دیتیاں بیٹیاں جوان ہوئیاں پتر بچپن چی فوت ہو گئے یہودی سانو میں نہ مار سکتے سن کہ ساڑھے نبیاں دے پتر نبی بنے آدم نبی پتر شیس نبی ابراہیم نبی 2 پتر اسحاق تے اسماعیل نبی اسحاق نبی پتر یعقوب نبی یعقوب دا پتر یوسف نبی موسیٰ نبی چھوٹا بھائی ہارون نبی زکریہ نبی پتر یحییٰ نبی داؤد نبی پتر سلیمان نبی پچھلے نبیاں دے پتر تے بھائی نبی بنے جے کملی والے دا پتر نبی نہ بندا تو یہودیاں میں نے مارنے سان ساڑھے نبیاں دے پتر بھی نبی بنے مسلمانہ دے نبی دا پتر نبی نہیں بنے اللہ نے اپنے محبوب نو پتر تے دیتے پر بچپن چی واپس لے لے فرما سونے آمد تیرے تے ختم نبوت دی مور لگا کے بھیجے ہے تیرے بعد تیرا پتر بھی نبی بنے تیرے رب تو بھی برداشت نہیں ہونا کوئی کانا کوجا کالا تے ایک پاسے رہ گیا محمد دے بعد محمد دا پتر بھی نبی بنے رب دی غیرت تو برداشت نہیں ہونا کیونکہ رب نے اپنے یار تے ختم نبوت دی مور لگا کے بھیجے انہوں یہ عقیدہ ختم نبوت کہہ دے یاد رکھو گلگٹی والے ہو جنہ کملی والے نو نبی مننا ضروری ہے مومن ہون واسطے اتنا ہی کملی والے نو آخری نبی مننا ضروری ہے جڑا کملی والے نو نبی نہ مننے او بھی مسلمان نہیں تے جڑا کملی والے نو آخری نبی نہ مننے او بھی مسلمان نہیں انہوں عقیدہ ختم نبوت کیا جاندے اللہ کریم نے اپنے نبی نو بیٹا عطا کیتا تے میرے نبی اپنے بائیں زانوں تے بٹھا کے ابراہیم دا منہ پہ چوم دے تسی آئے ہو نا گھرہ چوتے پتران تے دیاں دے منہ چوم کے آئے ہو نا اللہ سارے دے نصیب بچ کرے پر تیرے میرے پتر ایڈے لاڈ لیتے نہیں جڑے محمد دے پتر لاڈ لے سان او تے شہزادے سان کون ہیں دے نبی کریم پتر دا منہ چوم دے تے امام حسین دا بچپن او بھی آکے نا تے نانے دے دائیں زانوں تے بیٹھ گئے ہن نبی کریم ایک باری پتر دا منہ چوم دے تے ایک باری دوترے دا منہ چوم دے اچانک نگاہ رحمت اٹھی تے ویکھا جبریل دروازے تے کھڑے مولانا جامی فرماتے نے میرے رسول کریم نے فرمایا جبریل کدھر آئے ہو عرض کی سید العالمین صلی اللہ علیہ وسلم اللہ پوچھ دا سونیا پتر پیارا ہی کہ دوترا پیارا ہے
میرے نبی نے فرمایا دوویں پیارے میرے بیڑے دی رونق نے، ایک سجی آکھے ایک کھبی آکھے، تے کون دسے کہ سجی پیاری ہے کہ کھبی پیاری؟ اکھیاں تو دوویں پیاریاں ہوں دیاں۔ فرمایا دوویں میرے نین نے، دوویں میری اکھیاں نے، دوویں دل دا سکون تے بیڑے دا رونق نے۔ عرض کیتی یا رسول اللہ، رب فرماندہ سونے پھر جنوں تینوں پیارے ہو سانوں بھی پیارے انج نہ کریے کملی والے، ایک پیارا تسی رکھ لو تے ایک سانوں واپس کر دیو۔ میرے نبی دیاں اکھاں چے جو اتھرو جی میں تسبیح ٹوٹ جاوے تو تسبیح دے دانے گرتے نا، انج رسول عربی دے اتھرو پہ ڈگ دے۔ کونین دے والی نے رو کے فرمایا کیڑا دے وہاں کیڑا دے وہاں؟ سرکار نے رو کے فرمایا جبریل میرا پتر ہی لے جاؤ، فرمایا میرا پتر ہی لے جاؤ۔ میرا پتر گیا میں روما گا، حسین گیا میری زارہ روے گی۔ فرمایا آپ رو لما گیا دارہ روندی ویکھی نہیں جانی۔ نوجوانوں 3 دن دے بعد نبی کریم دے پتر دا انتقال ہویا۔ میرے آقا اپنی پتر دی لاش چک کے روندے رہے، کدے متھا چم دینے، کدے رخسار چم دینے، کدے پتر دے لب چم کے روندے آئے اے ٹر گئے نے دار دلان دے، اے بدنوں چکے مہاراں اجڑی بستی ندریاں بے کنڈ دیتی جدے یاران۔ نبی کریم اپنے پتر نو دفن کر کے گھرے آئے، وَإِنَّا بِكَ لَمَحْزُونُونَ، فرمایا پتر ابراہیم تیرا باپ بڑا دکھی آئے، اے لگیاں والے نہیں کریں دے، اے دیا لکھ دلا سے ٹر گئے یار چھوڑا پا کے ان جائیے کیڑے سے۔ نبی کریم اپنے پتر دے غم چ رو رہے، امام حسین بچیاں چ کھیل دیانا نے کلوں گزر گئے۔ میرے آقا نو پتر دی یاد آئی، اج پتر ہوں دا سینے دے نال لگے داؤ۔ میرے کریم نے بادو پھلا کے فرمایا حسین آجا نانے دے سینے لگ جاؤ، تیرے تو میں پتر قربان کیتا آئی۔ حسین آکے نانے نو جفا مارے آؤ، کہن لگے نانا رونا، تو تے ایک قربان کیتا ہے، ویلا آلین دے میں سارے قربان کر دے وہاں۔ اکھیا نانا اکھے نانا تو میرے تو ایک پتر قربان کیتا ہے، سونے ویلا آلن دے ویکھی میں تیرے تو سارے قربان کر دے ہوں۔ پھر ویلا آیا کربلا دے میدانے 6 مہینے دا گلاب دے پھول نالو نازک سید پتر ہوئے، حلقے چھ تیر لگے۔ میرے امام نے علی اصغر دے حلقے چھ پورا زور لگا کہ تیر کھچیا تے تیر ہی بار نہیں آیا، تیر دے نال ساریاں رگا بھی اصغر دیاں بار آ گئی۔ پتران والے ہو، میرے امام نے پتر دے چہرے دے ہوتے نا سکینہ دا دوپٹہ دیتا تے خیمے دے اندر آئے۔ سکینہ دوڑ کے آئی تے اصغر نو چکے نا تے کدے خیمے چا ادھر جاوے تے کدے ادھر جاوے۔ میرے امام ایک کے فرماتے نے سکینہ بیٹی کی پی کرنی؟ کہنے لگی بابا 3 دن پیاس نہ ستا نہیں، تسی پانی پلا کے لے آئیو تے سکون ہو گیا، سو گیا تے لوری پہ دینی ہے کدھر اٹھ کے روے۔ میرے امام نے سکینہ کو اصغر پکڑ کے سینے لا کے فرمایا سکینہ تیرا اصغر ہن کدی نہیں روے گا۔
میرے امام نے اصغر دا متھا چومیا تے فرمایا میں صبح دی کسی دی قبر نہیں بنا سکیا، سارے دے ٹکڑے ٹکڑے ہو گئے۔ اصغر میں جاندہ تیری قبر نہ بنا جاؤں۔ 6 مہینے دے پتر دی لاش چکی تے میرے امام کربلا دی تپ دی ریت ہوتے آئے۔ اصغر نو کربلا دی تپ دی ریت ہوتے لٹا کے تے میرے امام نے کربلا دی تپ دی ریت جو چھوٹی جی قبر کھو دی۔ قبر کھو دی تے ہونا ایڈا سونا لال ایڈی گرم ریت وچ رکھن دا جی نہ کرے۔ تے قبر والوے کے فرماتے نے قبرے میں تیرے چ اصغر رکھ کے نہیں چلیا، حسین اپنا کلیجہ رکھ کے چلے آئی۔ میرے امام نے اصغر نو اٹھا کے قبر دے وچ رکھیا تے ایڈی گرم ریت جو چہرے تے پائی نا تے قبر تے چھک کے بوسا دے کے فرمان لگے بابا دی یہ جانے قبر چ کلیاں ڈر کے رومی نا میں تیرا بابا حسین تیرے پیچھے پیچھے پہ آیا ہونا۔ اٹھ کے میرے امام نے پھر پتر دی قبر دے ہوتے اپنی جھولی چھاڑی تے مو مدینے وال کیتا تے الفاظ زین العابدین دے تے تخیل حسین دا مدینے وال بے کے فرمان لگے ان نلت یا ریح صبا یومن الى ارض الحرم بلغ سلامی روزتن فیہ النبی المحترم۔ فرمایا اے ہوائے جے تیرا مدینے چو گزر ہوئے تے میرے ماہی نو میرا سلام آکے آکھی سونیا وعدے پورے ہو گئے تو ایک دیتا سی میں سارے ہی دے دیتے، میں سارے ہی دے دیتے، کچھ بھی باقی نہیں رکھیا۔ اکھیا جو لینا ہی آج حسین کو لو لے لے پر وعدہ کر قیامت تک لکھاں یزیدی بھی آن میرے نانے دا قرآن ریل تو زمین تے نہ ڈگر دے اج جو لینا ہی لے لے، میرے نانے دے دین دی میں قیمت ادا کرانگا۔ ایسا انہیں دین دے پودے نو پانی دیتا، 18 سال کسے درخت نو پانی دیتا ہوئے تے وڈن دا دل نہیں کردا تے جنہیں 18 سال دا اصغر پالیا ہوئے تے اکبر پالیا ہوئے، انہیں اصغر 6 مہینے دا تے اکبر کیویں دیتا ہوئے گا، کننے میں انہیں قاسم نو شہید کرایا، اور جنہوں عباس ورگے 34 سال دے ویر دا ایک بازو اتھے ملے تے ایک بازو اوتھے ملے، اور جڑا کربلا دے میدان چا ویران دے بازو تے پتران دیاں بوٹیاں پہ اکٹھیاں کر دے، اس حسین دے حوصلہ نو لکھاں تے کروڑاں والی سلامیں، گلگٹی والے ہو، گجرہ والا والے ہو، قرب و جوار تو آن والے ہو۔ میں ایک دن بازار اچھ گزریا بڑے پرانی گالے تے میں وڈے راجہ بابا بیکھیا، او بابا بازار اچھ دیوانے دی طرح پہ جاوے تے بس لبا تے ایک کوئی جملہ کبھے ہائے ہو میرے پترا، ہائے ہو میرے پترا، ہائے ہو میرے پترا۔ میں لوگوں نے پوچھے بابا کون ہونا کہ آسی صاحب گورنمنٹ سکول دا ہیڈ ماسٹر سی، ڈبل ایم اے دی تعلیم ہے، پر دا ایک جوان پتر مر گئے تے باپے دا دماغی توازن بگڑ گئے، یہ ہر ویلے بازارنا چو رونتا رہندے تے کہندہ ہائے ہو میرے پترا، ہائے ہو میرے پترا۔ اس بابے نے ویک کے میں نو پھر حسین یاد آیا، میں کہدہ ایک گیا تے دماغی توازن بگڑ گئے، اس یعقوب دے تے سارے یوسف ٹر گئے، وہ یعقوب دا ایک یوسف بچھڑیا، قرآن کے اندر کہ وَبِيَدَّتْ عَيْنَاهُ مِنَ الْحُزْنِ، اللہ فرماندہ حزن دے نال دکھ دے نال پریشانی نال باپ دیاں اکھاں نبینیاں ہو گئی، ایک یوسف بچھڑیا تے حال ہو گیا، اتھے سارے یوسف ہی ٹر گئے۔ پرواہ حسین تیرے حوصلے تو صدقے، تیری شہادت تو قربان جائیے، میرے امام نے حوصلہ نہیں ہاریا، جب خیمے چو بیکھا تے کوئی مرد سیوائے زین العابدین تو نظری نہ آیا، وہ بھی بے ہوش بخار تھا نہ، تے امام آپ دولا بن کے جدو کربلا وال ٹورے نا تے سیدہ زینب بہن نے بیکھا کہ حسین دیاں اکھا چکتھرو نے، آواز دے کے فرمان لگیاں ویرہ در ٹھہری تے پتران دی اللہ شانتے نہیں رویا، تے اپنی مری کیوں رویا ہیں؟ سر تے ہاتھ رکھ کے فرمان لگے زینب میں نو نانا یاد آئے، نانا دی یاد آئی، اکھیا نانے دی یاد آؤں دی کیڑا ویلا ہے، آپ نے فرما میں نے یاد آیا جد میں راج نبی نو ہوئی جبریل برا کے لیا جد علی والخبر چلے نبی پاک نے آپ چڑھایا
وار حسین دا آیا پھر خیمیاں بچوں نکلی زینب اس برکا منہ تے پایا پکڑ رکاب گھوڑے دیا آنکھیں لے چڑھ امڑی دیا جایا امام اپنی سواری دے قریب آئے تے اچانک خیمے چو آواز آئی تو امی دا آواز تا اجے نہ جایا جے دربار شریف ہونے والے میرے امام نے غور کیتا تے آواز میرے امام دی لاڈلی بی بی حضرت ام رباب دی آپ دے خیمے چو گئے تے فرما بی بی رباب کیوں بلائے عرض کی تھی لجپال میں اپنے واسطے نہیں بلایا آوے کو تھوڑی سکینہ چیخ مار کے بے ہوش ہو گئی اولاداں والے بیٹھے ہو دھیاں تے پیوانا پیاری وکھرا ہوندہ نا کوئی تسی محفل تے آئے ہو نا گھر جا کے دروازہ کھڑکاؤ گے تو دیکھو بیٹی جاگ دی ہوئے عید گزری بیٹی چھوٹی ہوئے یا جوان ہوئے عید تے ویران کو لوگ کپڑے نہیں مانگ دی بڑے باپ کو لوگ مانگ دیا تے کہہ دیا ابو جی کپڑے لے دیو کیونکہ دیاں دمان باپ ہوندے نے بھائی آج بھی اپنی بہن نو چھڑک مار دے وے نا تے وڈیرا جب آپ تڑپ کے کہندہ نہ چھڑکا مارو تو آڈا کچھ نہیں کھاندی ہے دا پیو وجہ جوندہ ہے اس ویلے دیاں دل چکندی ہے ربا میرا باپ جوندہ ہی روے دعا کریا کرو کوئی یتیم نہ ہوئے تے جے یتیمی ویکھنی ہوئے نا تے عید والے دن ویکھو سارا زمانہ نویں کپڑے پا کے عیدیاں خوشیاں پہ مناندہ سی پر جنہ دیا ماما تے باپ ٹر گئے نا وہ عید دی نماز پڑھ کے گھر نہیں سن گئے وہ قبرستان گئے سن لوگ عید پہ مناندے سن تے کوئی ماں دی قبر تے بیٹھ کے پیار ہوندہ سی تے کوئی باپ دی قبر تے بیٹھ کے پیار ہوندہ سی جڑے عید والے دن قبرستان بیٹھ کے روندے ہوندے نے جا انہوں نے پوچھ ماں کی ہوندی ہے تے باپ کی ہوندہ ہے میرے امام دی 7 سال دی بیٹی سکینہ جڑی ایڈی لڑ لی ہے کہ امام علی مقام نے عربی دا ایک شعر لکھا تو اسے شعر جو فرماندے نے جڑے ویڑے چ سکینہ نظری نہ آوے اس ویڑے چامد دا حسین دا دل نہیں کردہ بڑی لاٹھلی بیٹی سی او بچی مدینے تو ٹولی تے مکہ تک آئی 450 کلومیٹر سفر بن دے او نہیں روئی او مکہ تو ٹولی کربلا تک آئی او نہیں روئی 3 محرم نو کربلا چ خیمے لگے او نہیں روئی 7 محرم نو پانی بند ہویا او نہیں روئی 9 محرم دی فجر طلوع نہیں روئی 10 محرم دی فجر تک بھی او نہیں روئی او دے سامنے او دے چاچے عباس دے بازو کٹے گئے او نہیں روئی او دے سامنے قاسم دیاں پسلیاں ٹوٹ گئیاں او نہیں روئی او دے سامنے او دے ویر اکبر دی لاش تے ٹکڑے ٹکڑے ہو گئے او نہیں روئی او دے سامنے او دے ویر اصغر دا پنگوڑا خالی ہو گیا او نہیں روئی او کیوں نہیں روندی او اس واسطے نہیں روندی کہ میں ابو دی لاڈلیاں کہ میں رو پئی تے میرے بابا رو پینے او نہیں روندی کہ تیرے ابو نہ رو پینے پر جب بابا ٹورے تو بچی جنہیں زبط دے بندن اج تک بند کے رکھے سانو دے سارے بندن ہی ٹوٹ گئے وہ چیخ مار کے ماں دی گودی چ بے ہوش ہو گئی میرے امام نے پھڑ کے بیٹی نو سینے نہ لگایا فرمایا سکینہ اٹھ بیٹی بابا ٹور چلے ساری زندگی بابا بابا کہہ نہیں بابا نظری نہیں انہیں اٹھ جاندی وری ایک بار بابا نو مل کے بابا کہہ کے پیار تے لے لے سکینہ نو ہوش نہیں آ رہا بارو شمر دی آواز حسین کر جلدی کر خیمے چو باہر آ میرے امام نے آخری ویلے اپنی سکینہ بیٹی دا متھا چمکے تے بیٹی نو پھوپھو زینب دی گود چ رکھیا تسی گھروں نکل دیو نا تے گھر والے نو خدا حافظ کر دیو تے بڑے نو کہندے چھوٹے اندر خیال رکھی پر میرے امام نے اپنے خیمے چو نکل دے جڑی آخری گل کیتی سی نا وہ آخری گل ایسی میری سکینہ دا خیال رکھیا میری سکینہ دا خیال رکھیا وہ کنی کو لڑ لیو پر امام اپنی سکینہ نو بے ہوش چھڑ کے ٹورے
تسی گھراں چوں نکل دیو نا روز کماں تے جاندے ہو تے بیٹے پوچھدے نے تے بیٹیاں پوچھدیاں نے بابا کتھے چلے ہو؟ میں نے 25 سال ہو گئے خطابت کر دیا، میں ہند سندھ پوری دنیا پھیری، میں روز جدو گھروں نکلنا نا شام میں لے تے میری بیٹی میرے قریب آ کے پوچھ دی بابا جی کتھے چلے ہو؟ میں دسنا بیٹی آج میں فلان شہر چلے ہوں تے او دا اگلا سوال ہوتا ہے بابا کب آئیں گے؟ بابا کدوں آؤ گے؟ تو اڈیاں بیٹیاں پوچھ دیا نا کہ بابا کتھے چلے ہو؟ پھر پوچھ دیا کدوں آؤ گے؟ حسین دی تھی نے بھی پوچھا ہوئے گا بابا کتھے چلے ہو؟ پوچھا بھی ہوئے گا کدوں آؤ گے؟ اس بیٹی نو پتا سی کہ جڑا صبح دا جاندہ مڑ آؤندہ ہی کوئی نہیں، انہیں جدو پوچھا نا کدوں آؤ گے؟ اس ویلے زبط بندر ٹوٹ جاندے نے کدوں آؤ گے؟ جدو پتا ہوئے نا کہ میں نہیں آؤنا، حسین دے حوصلے نو میں کیڑے الفاظ چ بیان کراں۔ میرے امام جدو سواری تے آ کے بیٹھے تے سواری نو محمید لگائی ایڑی ماری پر سواری ٹر دی نہیں، دے کانے چ فرمان لگے میں نے پتا تو صبح دا لاشا چک چک کے تھک گئے ہیں، پر تیرا میرا وعدہ رہا کہ ہن میرے بات تینوں کوئی لاش نہیں چکنی پوے گی، ایک باری میں نے کربلا لے جا میرے نال بے وفائی نہ کری۔ اس سواری نے آسمان وال ویکھ کے عرض کی یا اللہ جی ابراہیم دی چھری بول سکتی ہے تو میں نہیں بول سکتا۔ انہیں عرض کی تھی لاج پالا اصحاب کہف نہ لگا تے کتا قیامت تک وفادار ہو گیا تے میں تو ساری زندگی تیرے قدمہ تے گزاری ہے، میری وفا تے شک نہ کری۔ فرمایا ٹرتا کیوں نہیں؟ تے سواری نے عرض کی تھی سونے ایک باری مڑ کے خیمے والتے دیکھو، گلگٹی والے پھر میرے امام نے جدو مڑ کے خیمے والے بیکھا کلیجہ پھٹ جاندہ ہے، میرے امام دی بیٹی سکینہ نو ہوش آ گیا، اس سید آدھی خیمے جو بار تے نہیں آ سکتی با پردہ ہے، پر سکینہ نکے نکے ہاتھ جوڑے تے خیمے دی اوٹ تے پردے چے کھڑی ہے۔ سکینہ ہاتھ جوڑ کے پہ آنکھ دیئے بے گھوڑے آیا جے نہ ہو جائیے جے بابا رج کے بے کھئی نہیں، کہن لگی نہ جامی میرا ویر اکبر لے کے گیا نہیں آیا ہوں، میرا چچا عباس لے کے گیا نہیں آئے، حضرت امام علی مقاؤں سواری تو زمین تے آ گئے، سکینہ نو سینے نہ لا لے آؤں، فرمایا سکینہ ندیے چپ کر جاؤ جنہیں کری لاؤں، سکینہ گھٹ کے جب مار لے آؤں، کہن لگی بابا پردیساں وچ لیا کے دیا نال بھی انج نہیں کری دا، فرمایا سکینہ نی بیٹی میں پانی لے کے آنا، سکینہ جھٹ کے جب مار لے آؤ، کہن لگی بابا نہ جایا جے چاچا پانی لین گے نہیں آئے، بابا نہ جایا جے پانی بغیر رہ سکنی میں بابا بغیر نہیں رہ سکتی، عرض کر دیئے بابا نہ جایا جے، میرے امام سینے لگا کے روئی جا رہے، فرمایا سکینہ بیٹی رونا، کہن لگی بابا نہ جایا جے ابو کنوں نے آکھاؤں گی کدے نال پیار کریا کراں گی، مدینے کدے نال جاواں گی، رواں گی چپ کون کرائے گا، بابا کدے سینے تے سویا کراں گی، فرمایا نہیں سکینہ اپنی امی نال سو جائیں، کہن لگی امی نال تے اصغر سو جائیں، فرمایا نہیں دھیے مدینے دیاں گلانے کربلا دے قانون بدل گئے نے، انہوں تو امی نال سویا کرے گی، اصغر قیامت تک میرے نال سویا کرے گا، سکینہ رو کے کہنے لگی بابا یہ جانا بڑا ہی ضروری ہے، جاندے آتا سے جاؤں یتیم کنوں آخ دینے، فرمایا سکینہ کیوں پوچھنی ہے، کہنے لگی بابا ہمیں جو سارے پہ آخ دینے، تھوڑی دیر بعد سکینہ نے یتیم ہو جانے، فرمایا ندھیے نجدہ باپ مر جائے، او بچہ یتیم ہو دائی، سکینہ گھٹ کے جب ہمار لے آؤ، کہنے لگی بابا میں نو یتیم نہ کرے آجے، بابا یتیمانو تے پوچھ دائی کوئی نہیں، بابا یتیم نکرہ جبین کھروں دینے،
اودھیاں یتیم ہو جا دیواراں نہ لگ جاندیاں نے بابا یتیم نہ کریا جائے کہن لگی بابا جنہ دیاں دے باپ ٹر جاؤن اتے ویراں کھلیوں دیاں نے کتھے جاواں گی ویر بھی ٹر گئے نے تیرے ایمان سکینہ نو گودی چلے کے روندے رہے آسمان دیاں ہورا بھی رونے لگے پہیاں اے ویر بھی روندے دردی ہوں دے تے ویر بھی روندیاں باواں باپ سراں دے تاج محمد تے ماواں ٹھنڈیاں چھاواں میرے امام نے فرمایا زینب خیمے جبارے آؤ سکینہ نو خیمے جلے جاؤ کدرے آسمان پھٹ کے زمین کے نہ آ جائے سیدہ زینب نے کھچ کے سینے نہ لے اتارے آؤ سکینہ نے چیخ مار لئی آکھا لگیاں بھوپی اماں دو گڑیاں بابا ویکھ لین دے تھوڑی دیر دے بعد تینوں ویر نہیں لبنا مینوں بابا نہیں لبنا سیدہ زینب کھچ کے سینے نہ لے خیمے جا رہیاں نالے رو کے فرما دیاں انشاءاللہ مرنا ویر کسے دے نہ ہون نمانیاں بینا کس بین دا ویر نہ کوئی اس کی دنیا تو لینا میرے امام کربلا وال ٹرے نالے آسمان وال بیکھے آؤ فرما دینے جلنا دکھائیں دلے پر راضی سکھے نا تھی بارے دکھ قبول محمد بخشاؤ تے راضی رہن پیارے کچھ بھی نہیں رکھیا ساورا کچھ انہانے تو بار دیتا تے آخر تے اپنا سر بھی نیدے دی نوک تے چڑھا لیا تے اتھے جا کے بھی قرآن پڑھ کے دسیا کہ آویخ لو میں اجے بھی مطمئن رہے انہوں کننا کتمنان ہوئے گا جدنے 10 بندے انہوں اتمنان ہوں دا میں نے 10 بندے نے ایم این اے نو 2 لکھ ووٹ مل جاتے ہو کہندہ 2 لکھ بندہ میرے نالوں نو اتمنان ہوں دا ہے تو قرآن چلا فرماندہ ان اللہ مع صابرین اللہ صبر والن دے نال اس حسین دے اتمنان نو کی بیان کر رہا ہوں جنہوں یقین سی کہ میرا رب میرے نال ہے تے جدے نال رب ہوئے او دے اتمنان دے کیا کہنے او دے سکون قلب دے کیا کہنے کہ سارا کچھ دے کے بھی انہا اتمنان ہے کہ پھر نیزے دی نوک تے چڑھ کے بھی قرآن پہ پڑھ دینے کرتی ہے پیش آج بھی شہادت حسین کی آزادی حیات کا یہ سرمدی اصول کہ چڑھ جائے چڑھ کے سر تیرا نیزے کے نوک پر لیکن یزیدیوں کی اطاعت نہ کر قبول اللہ تعالیٰ میری توڑی حاضری قبول فرمائے بانیان محفل اللہ برکات عظیم عطا فرمائے ساڑھی اج دی حاضری اللہ کریم ساڑھے سارے واسطے ذریعہ نجات بنائے آمین و آخر دعوایا ان الحمدللہ رب العالمین